مسافر خانہ اک جاوے اک آوے کدی مجالے محمد بخشا اتھے پکے ڈیر لاوے او کدی مجالے محمد بخشا اتھے پکے ڈیر لاوے تے بائی بیاں دے سجنے دے تے بائی بیاں دیاں باما پیو سران دے اے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں او پیو سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں تے دنیا اک چکی یارو سب دانے اک دن سب نے تر جانا کہ عباسیاں کرانے او اک دن سب نے تر جانا کہ عباسیاں کرانے تے صبح سویرے کالیے کوئلے نہ بول غماں دی بولی نہ وس تیرے نہ وس میرے لکھیا جو لپیڑا نہ وس تیرے نہ وس میرے جو لکھیا ہو جو لپیڑا